کعبے نو حسین پاک چھڑ کے کربلا نو جاون رستے دے وچ حضرت مسلم بن عقیل دا جدو آپ نو پتہ لگیا حضرت ہانی بن عروہ آپ اور حضرت مسلم بن عقیل حضرت ہانی بن عروہ او ہیں جنہاں دے گھر حضرت مسلم بن عقیل نے پناہ لئی سی کوفہ وچ حضرت ہانی بن عروہ نو بھی شہید کر دیتا گیا حضرت مسلم بن عقیل نو بھی شہید کر دیتا گیا تے ذرا دسو جدوں حضرت امام علی مقام نو ایک خبر پہنچی آپ نے اے نہیں کیا کہ او ہو مسلم نو شہید کر دیتا گیا او پتر سی فاطمہ دا کوئی عام گل نہیں سی اگر اج دا کوئی ہوندا تے وہ نہیں کردا پر او پتر سی علی پاک دا انہاں نے آسمان والے نظر اٹھا کے عرض کیتی یا مولا کریم ساڈی پہلی قربانی قبول کر لے ساڈی پہلی قربانی قبول کر لے احباب حضور امام علی مقام امام حسین دے تسی خوش قسمت لوگ ہو کہ حسین دا نام آوے تے تواڈیاں ڈائیں نکل دیاں ہیں تواڈے ایمان وچ رتی بھر وی جڑا ہے شک نہیں ہے تسی حسینی ہو او کربلا تو بعد دو ہی تا گلاں رہ گئیاں دو ہی تا فرقے رہ گئے ایک حسینی ہو گیا تے ایک یزیدی ہو گیا اسی حسینی ہاں حسین دی ونڈ وچ آئے ہاں اور اللہ سانو حسین دی ونڈ وچ رکھے آمین اے ساڈا فخر ہے اور اس دے صدقے اسی جینے ہاں اللہ تانوں سب نو کربلا لے جاوے بیلیو یقین منو حسین پاک دی شان آپ دا مقام جدو بندہ کربلا شریف جاندا ہے نا تے بندے تو پتہ لگدا ہے کہ کسے دے کول بندہ آیا ہے جدو بندہ کربلا دی حدود انٹر کردا ہے حضرت اون دا مزار شریف آندا ہے جس دے اتے الحمدللہ اس دفعہ سانو سعادت ملی آپ دی اصل مزار تے جاون دی حضرت بی بی زینب دے بیٹے صاحبزادے حضرت اون آپ دی بارگاہ دے وچ آپ دا روضہ کربلا شریف دے حضرت امام علی مقام دے حرم تو 10 کلومیٹر پہلے آ جاندا ہے اور انج لگدا ہے کہ جدو بندہ کربلا وچ داخل ہوندا ہے انج لگدا ہے کہ غازی عباس جیڑا ہے استقبال کرن واسطے آ گئے احباب اتنی اعلیٰ شانہ دے مالک ہون کائنات دے مالک ہون کیا حضرت امام علی مقام آپ ٹھوکر لاندے تے پانی نہ آ جاندا پیر وچ او میاں او جنہ دے غلاماں دیاں شانہ ہون 1400 سال بعد ایک شبیر احمد شاہ آوے قصورو ایتھے تے راوی نو سیراب کر جاوے تے اندے نانے تے اندے بابے دا عالم کیو سی شبیر آوے 1400 سال بعد شبیر دا پتر آوے شبیر تے لوگاں دیاں جھولیاں بھر دے وے تے ذرا دسو دا صحیح اس شبیر دا عالم کیو سی جیڑا گودے زہرہ وچ پلیا ہو سی ہیں جی اللہ سانو سب نو حضور دی غلامی عطا کرے بیلیو تسی اپنے آپ نو ویکھو تسی کتھے کھڑے ہو میں اے زمن دے وچ گل آ گئی تے بابا گرو نانک اکثر امام حسین دا ذکر کرنا ایک انہاں دے حواری نے پوچھیا تے انہاں دے ایک بیلی نے پوچھیا کہ اے کیے حسین پاک تا مسلمانہ دے ہیں تے تسی حسین پاک دا ذکر کیوں کیتی جاندے ہو ہیں جی تسی حسین پاک دا ذکر اینا کیوں کر دے ہو آپ نے فرمایا کہ چلو میں تینوں جواب دینا کیا تو اپنی بہن دے نال شادی کر سکنا ہے او ساکھیا نہیں میرا ضمیر اجازت نہیں دیندا میرا ضمیر اجازت نہیں دیندا بابا گرو نانک نے آکھیا کہ اس ضمیر دا نام تے حسین ہے اس ضمیر دا نام تے حسین ہے اور جڑا ضمیر لوگاں دے وچ قائم و دائم ہے اس ضمیر دا نام حسین ہے نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق
نعرہ حیدری ایک واری ہون نعرہ تے انج لگے کہ پتہ لگ جاوے حسینیت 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 نعرہ حیدری نعرہ غوثیہ یا غوث اعظم شیخ عبدالقادر جیلانی۔ اے باپ اللہ تانوں سب نو سلامت رکھے بیلیو۔